حسین دی شان سنانے پائیں حسین نے صدقہ تو محبت دا اظہار کرائے درود شریف پڑھو آہارے میں کل بات حسین دیے ارے بیلے عرشا فرشاد کل بات حسین دیے بات حسین دیے جے سید قرآن نہ پڑھتا جے سید قرآن نہ پڑھتا اج کون نماز پڑھتا اج کون نماز پڑھتا اے نماز تے حجر دے اے نماز تے حجر دے بات حسین دیے ہر حافظ تے ہر کاری ہر حافظ تے ہر کاری ایک پڑھ دیے خلقت ساری ایک پڑھ دیے خلقت ساری اے قرآن حسین دا ہے حسین دا ہے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ حوالہ عظیم خطیب پاکستان مفتی پاکستان حضرت علامہ مولانا مفتی